मैं इनकी नजर करता हूं और मिंबर इनके हवाले करता हूं। एक मां की ख्वाहिशों को, एक मां की हसरतों के चमन को उजाड़ के, एक मां की हसरतों के चमन को उजाड़ के, खींचा खिजाने पौधा जड़ से उखाड़ के, एक मां की हसरतों के चमन को उजाड़ के, खींचा खिजाने पौधा जड़ से उखाड़ के, नन्नी सी कब्र खोद के असगर को गाड़ के, नन्नी सी कब्र खोद के असगर को गाड़ के, शब्बीर उठ खड़े हुए दामन को झाड़ के। अब आपके सामने हमारे इंतहाई मोहतरम मुअज्जज मेहमान मुसव्वर गम मुफस्सर तारीख करबला जनाब हाजी नासर अब्बास नोतक अशरा मुहर्रम हराम की नवी मजलिस से खिताब करेंगे। بسم اللہ الرحمن الرحیم خدایا بے حق کے جناب سیدہ سلام اللہ علیہا جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما بانی اشرا معاونین سامعین دے نیک حاجات منظور و مقبول فرما بے حق کے جناب سیدہ سلام اللہ علیہا تمام دے نیک حاجات منظور و مقبول فرما مومن مخصوص محمد نواز صاحب دے درجات بلند فرما یہ ذکر پاکی جس دا بھی تھوڑا زیادہ حصہ ہے جس لحاظ نال ہے انہاں دے نیک حاجات منظور فرما ریاض سونڈ والے مریضن صحت و سلامتی عطا فرما جتنے بچے تھے مولا دے ڈیوٹی وچ مصروف ہیں بطول دی عزت دے واسطے انہاں دے نیک حاجات منظور و مقبول فرما کوئی مریض ہے تو شفا عطا فرما چودھری احسن صاحب دے بیٹے نو شفا عطا فرما حاجی صاحب زیغم عباس آسم علی تشام سوڈ والے نال دے دعا منگا میرا اللہ بے حق کے جناب سیدہ زیغم عباس آسم علی احتشام انہ تمام دے نیک حاجات منظور و مقبول فرما دن دونی رات شکنی ترقی عطا فرما جی زاکر بشیر حسین دے مرحومین دے میرا اللہ درجات بلند فرما جتنے شیعہ سنی سید غیر سید ازادار ماتمی امام عالی مقام دا ذکر سنن واسطے جس جس جگہ تو تشریف کے نین انہ دے نیک حاجات منظور فرما باب حسن شاہ صاحب انہوں نے زندگی دراز فرما نال بھائیاں دے نال خاندان دے آباد و شاد فرما اس پورے گران تھے اپنی رحمتوں دا نزول فرما اس قابل بناوی سخی دا ظہور ہوئے زیارت و مشرف ہو سکے اللہم صلی اللہ صلوات دی تکلیف فرماؤ تمام عظیم عبادت ہے واجب سمجھ کے سارے صلوات دی تکلیف فرماؤ انشاءاللہ بشرط زندگی کل 3:30 بجے امام عالی مقام دی شہادت پڑھسا اور 6 بجے تھوڑا شیڈول چینج ہے 6 بجے شام غریباں اسے مقام تھے انشاءاللہ بشرط زندگی زینب دے برا دی آخری رات زندگی دی آخری رات کل شام لے ٹبے تے بہ کے سجے کھبے دیکھ کے آکسی کہ کو حقل مار اللہ سلامت رکھے کربلا
کہاں لٹ گئے کہاں لٹ گئے بہن کو وکھرا سدس فرمائیں دن امان دی جائی حالات بدل گئے میں بچدا نہ اے اج دی رات اور کل دا دن جڑا حسین غریب کو نہیں رو سکدا نصیب دا گلا کرے جو بھی ہے بچے بیٹھے ہیں جوان بڑھے عورت مرد وین کر کے رونا ذریعہ نجات ہے اما دی جائی حالات بدل گئے میں بچدا نہ کل ہے آخری دن اللہ دے دین واسطے قربانیاں شروع تھی ہونی ہیں سبحان اللہ کہیں دے تو شروع کراں بی بی دیکھ کے آدھی دین اللہ دے اللہ اکبر تو اذان شروع ہے اکبر دے نا تو شروع کریں واہ جھولی پھیلا بوے رات منگن دی رات حاجات قبول تھی سین جڑا عقیدت نال سیدہ دے در تو مقصد پہلے پہلے شہید ہاشمیاں وچوں جناب علی اکبر بسم اللہ دوسرا شہید صحابہ وچوں علی بن حر ہے بس دین ابھرے بلا لو اینا کھان جو بال سمجھ وجن دین ابھرے دلاشا چاون لگ حیات ہوئی عام لاشاں صحابہ دیاں انہاں دی اولاد دیاں پتراں دیاں بھتری جان ایک اشارہ کرے نا جڑا رون واسطے ہے اون دی عبادت دا بھائی جان ذمہ وار ہاں ہر اک دی گارنٹی نہ دے سکدا جیں دی لاش چاون دا جو ارادہ کرے نا ایو کجا کیا تہاڈیاں طبیعت چاہنا میں ہے کر چھوڑا لاشاں دپیا چینا میں اللہ جانے میری لاش کون چیسی ایک جملہ سامنے آ گئی بھائی جان پرانے آزادار جڑے بیٹھے انہوں نے نظر کرنا چاہنا جڑے ویلے علی بن حر لتھے نا حر دا پتر علی لتھے نا اون پیو کو نہیں سدا مولا حسین کو کلما مولا حسین میرا آخری سلام بڑا جلدی حسین پہنچے علی بن حر کو تڑپدا پیا زندگی ہوئی زمین تے حسین چھاتی تے ہاتھ رکھے فرمایا دین حوصلہ کر میں آ گیا کبھی نگاہ کیتی اس پیو بیٹھا سجے نگاہ کیتی اس ہے کر چھوڑے حسین بیٹھا ترے دفعہ زینب دے بھرا دا چہرہ دیکھ کے کمب دا ہویا ہاتھ متھے تے رکھ یاد ہے راضی راہ میں شرم آدھے تے سر جی کا کر دو راضی راہ میں میرا آخری سلام روح بھائی جان پرواز کر کے ایو اشارہ ہے جو زین مسائل چھتا آخر ہور پیوتا جو بھی ہاں کملا باپ ہاں ایویں پتر دی لاش چاون دا ارادہ کیتس کمر تلے دوے ہاتھ اج آندے پین جو زینب دے ویرا موڈا ہلے ادے ہاتھ کٹ کے میں چیسا کیونکہ میرے نانے دی شریعت اے پتر مر ونجے نا اون دی لاش پیو نہ چاہ او اس علاقے والے دساو جڑے اکبر کچایا اس اللہ تیرے بابے دے درجات بلند فرما کیسی روحانیت ہے پتہ نہیں کہندے پاسے نال رت روندا بیٹھا
सादात गैर सादात दी उभरे ते लाशा चावण लगे खेमां दे दरवाजे ते हैं फरमाते हैं अम्मा दी जाई मेरा सलाम हो ते बीबियां यकदम रोनियां हुसैन पर्दा हटा के अंदर जो वड़न क्यामत दा मंजर है सारियां बीबियां जनाबे रबाब दे कोल जमन इमाम दी हंजू ढह पे हैं फरमाते हैं असगर दी मां खैर है बीबी देख के आदि खैर कोई जे वेले दे टिबे ते आखी ने जो मैं डाटा गरीब हाँ मैं दे असगर पींगा छोड़ ये जुमला तुम्हारे वास्ते जिदे तुम्हारी आवाज आंदी है ना इरकां दे भार उड़ाई वेंदा ते अपनी जबान चादा गरीब न सदा अजा मैं जींदा अल्लाह जवानी नसीब करे बिस्मिल्लाह गरीब न सदा अजा मैं जींदा इमाम दी हंजू ढह पे ते फरमाए रबाब जे तेन रूह होवे तेरे असगर को मैं अकबर मिला के ना वहां थोड़े बंदों को समझ आए जे तेरा रूह होवे तेरे असगर नो मैं अकबर मिला के ना बीबी आदि रिस्क जो तेरे ना तहे कोई ना उस वेले हुसैन में ठड्डा साफ पर है दाढ़ी पुस गई है ते फरमाए रबाब सच पूछ दी तो मैं ना बच मैं को अकबर दी मौत खा गई मैं को बिरावां दी मौत मुका गई मैं तो लाजे दा मेहमान हाँ मर वन्या ये जुमला नासिर नोतक न पड़िया जिहड़े हुसैन आखे ना मैं बचदा ना तेरी जवानी दी कसम है खबे निगाह कीती तो सकीना खड़ोती है रबाब दियां हंजू डह पईआं ते देखिआ दी सकीना इज़र अपू की ज़ैनब कुसर गई ना हुण हां जनाब ही तो है जरूर कर छुड़े उबाले कदम चाह के धी गरीब दी तुरी पुपी अम्मा मेरी अम्मा ते मेरा बाबा तेनु खैम च याद धी अली दी उबाली तुरी बीबी ज़ैनब सामने आके रुकिए असगर दिमाग दे आंसू बिठन देखे आदि बीबी मैं किस्मत नाल इस हवेली च आबाद थैया मुकद्दर मां हुसैन दी इज्जत दा सदका अल्लाह दो मोती अता कीते तुहानू समझ नहीं आई दो भजन मोती अता कीते एक धी जवानी नसीब होवे एक पुत्र तेरा फिरा कड़ा दे मैं बचदा ना हो सकदा है हुसैन दे टुर वजण दे बाद इन्हां दो कीमती चीजां दी मैं सही हिफाजत न कर सका ओ जी यकीन करे जमीन करबला को जलजला है केड़े वेले असगर को चा के हुसैन दे हवाले कीता शाह जी यकीन करे धी दी अंगल नप के सकीना दे हवाले कीता पर कोई पत्थर दा दिल त नहीं सात कदम इमराउल कैस दी धी पीछा हटिए ते रो रो के खड़ी आ दिए इवें समझे सा खाली झोली आई हम खाली वली वैनिया बीबी ज़ैनब ने के आ दिए रबाब शरीफा मरहबा मैं परदे सलामत हुए परदे सलामत हुए कैसी रूहानियत है बड़ी अकीदत नाले फर्श मातम बिछाया जाए सादात गैर सादात ए इन हुसैन चाहे ए इन दो कदम चैन ओले ओले आवाज आई है मौला जे थोड़ा जितना तुम्हारे को टाइम होवे मैं पुत्र तैयार कर दे जितने गए हैं उन्होंने मामा तैयार किया मेरे हक बन दे मेरे जो सगीर है हुसैन फरमाने ठीक खेमा चा बैठी चोली समायस कमीज तब्दील की तस 26 साल हो गए मसाइब पढ़ते अज तक इनकी तशरीह मैं भाईजान नहीं की थी आज करे अखा में सुरमा पातस खुशकवाल कंघी दी जो उठी वन लगी है कोई ख्याल जो आया ना गले नाल मार रमाल बता गले नाल मार बिस्मिल्लाह हयाती हो रमाल भाई जान बता हुसैन दे हथा ते गिना ये रिस्क ते दे अल्लाह दे राह दी कुर्बानी है बिस्मिल्लाह खिन ए इन हुसैन चाहे
کوئی تو صاحب اولاد بیٹھے اے چاہے سات اٹھ قدم غریب چین قدماں دی آٹ ہوئی حسین مڑ کر اٹھا ہے تر باب فرمائیں دن کیوں آئی ہیں ادھی ماں جو آن یہ میں چاہی وہیں دے ہونا ہے نہ چاہو لازے واسدے تا اے اینج چاہو پوجہ دوہاں ہتھاں دی چھاں میدان دے وینہ تک اثر دلی پہلا قدم زینب دے بھرا بہر رکھے ابا کو بھائی جان چھیکی آئی جملہ بڑا اوکھے سمجھ آئی تو بستر تے بھی ہنجا سی حسین پیچھا جٹھے تو ان میری سین ہاتھ بتے دیکھے آدھی ایک منٹ اصغر بلا دے دے کہ بلا یقین کرے ماں دے ہتھاں تے صغیر اے بی بی پیشانی تے بوسا دے کہ آدھی اصغر میں بیگانی کفنی آئی میں رشتے دار نم قسمت نال آباد تھا یہاں ویڑے چھو بابا کی دی ویندے میدان چ اگر پیو آکھی نہ پانی منگ اتنے اونچے آواز نال پانی منگے تیرے پانی منگن دی آواز زینب سنے اللہ جانے اج بھی میں ویکھ رہا چند بندے کس خیال سن دے بیٹھے تس لب حل اما اللہ دی کائنات سن سی دو جی گل رباب کو ایو جی کیتی ہے نا حیاتی ہوئی جو حسین جیڈا صابرہ تلیاں غریب دیا زمین تے لگی ہے بی بی رو رو کے کڑی آدھی ہے منگ سے پانی کمینہ مرے سی اتیر تھی سے شہید ساکیے کوسری بھی دادا ماں دی گل بھلے نہیں جڑے دادا کوسر پلاوی نا چھوٹے چھوٹے ہاتھ بن کے آ کے پیسا سہی لیکن اجا نہ پیندا تریجا نہیں ہے میرا پیو دس میں واہ بھائی واہ بھائی واہ زینب دے بھرا پتر ہاں نہ لے میدان اچ کے نین فرمائیں دے لوگو میں نو اصغر جوگا پانی چاہیے دیکھو پتر پیارے سارے ہوں یہ جڑے بچے بیٹھے نا میرے سامنے یہ بھی اکثر حاجی صاحب ٹھیک کھڑے آتے پتر 20 سال دا ہوئے نا ماں کو پیارا پتر 30 سال دا ہوئے سیدہ دا ماں کو پیارا جولی والا جڑا ہوندا نا ایندا مقام کوئی اللہ علیحدہ رکھ ماں دے دل وچ تے حقیقت وی یقین کرے تواڈے رواون واسطے نا بالکل حقیقت ہے بچہ چھوٹا ہوے نا تے ماں گھر دے کم تک کرنے پی گچ پیا اسی نا تے بیر برتن پی دھوندی ہر 10-15 منٹ دے بعد اندر جھانک سی اٹھا تا نہیں روندا تا نہیں پیا کلو نفس ذائقت الموت موت حق ہے کسی ماں دا اس عمر وچ بچہ مر جائے اس ماں دی جڑی مانتا ہے نا وہ اے ایک طرح تھی دیر سا نال سمسی صبح دی اذان تو پہلے قدرتی ماں دی آنکھ کھل ویسی زندگی دراز ہوئی وہ دی سمان علی جہاد دے وہ دا ہاتھ آسی اگر ذہن گل قبول کریں تو پھر روپ ہوئے جائے بات ہو دی جس نو عقل تسلیم کریں اگر گران دیاں افسوس واسطے عورتاں گھر آسن وہ ماں دی بڑی نشانی ہے علیحدہ بیٹھی ہو سی یا پتر دے بھائی جان کپڑے چاہیے بیٹھی ہو سی یا فوٹو یا کھلونا یہ مقصد ہے ماما نشانیاں رکھ دیا نا میں باوضو کھلوتا تے اے ہن اللہ میں کو اج دی رات دی غربت دی قسم ہے راوی جناب فضا ہے فضا دی اصغر دی اما کو میں اپنے ہاتھ نال غسل لیتے مدینے جڑی سارا لی چادر آئی نا اندے نال ہی گڈ بدھی ہوئی آئی فضا دیے جڑے میں گڈ کھولیے نہ نکلا ہے سونا نہ ہائی چاندی پانچ لکڑیاں اصغر دے پی کے دیا سڑیاں جڑے ویلے شام ہویا وکری وانج باویا آکھیا منگا تا پانیا پر ہوا وین کر کرو وین کر کرو پتہ نہیں کیا بسم اللہ میں بسم اللہ میں ہزار دفعہ ہزار بچڑے جی میں نہیں پردے سلامت مولا نمازی بنا بھی آج دی رات دا صدقہ میری دعا ہے اس تو بڑے مذہب نہیں ہوں دے سادات غیر سادات ایک بھی جملہ سامنے آ ہے بڑا اوکھ سمجھ آئی جتھا کوئی بیٹھے ہائے ضرور اس اگر شیعہ ہے مومن ہے آزادار ہے تو عبادت ذمہ وار بازار شام وچ رش ودے نا تے مارو مارو دی آواز آئی
دی کمینی عورت پتھر جو مارے اصغر دی اما دے بازو تے لگے اے جملہ انہاں بچاں واسطے اور انہاں آزادارا واسطے جڑے صاحب اولاد بازو تے لگے اتھا ہی بہ گئی ہے بطول دنوں بی بی زینب بھر جائی تے اتھے آ چھڑی تے عورتاں والے پاسے اشارہ کر کے دی حیا کرو اگے تے پتر مرائی جان جناب باقرہ دے ڈاڈی تکلیف زیادہ تا نہیں بی بی دیکھ کے آدھی نپ گئی بابا کتے ہیں وہ سامنے رات کھڑا رو گئے بی بی آدھی ذرا میں کو سجاد سجے جھوٹ بولا شاہ جی مجرے ماما سجاد نالا کھڑے اما خیر تے بی بی آدھی ہے دو محرم تو لے کے اس ٹائم تک پہاڑ مصیبتاں دے عین میں دیتے میں تے کو تکلیف نہیں دیتے میں تیری ماں پہلی دفعہ تیرے کو ماں ہو کے ہاتھ بھی بندیاں ہر دکھ برداشت کیتا ہے ہر مل کو آگ میرے اگو وت وت نہ یہ جڑے ویلے سامنے آندا ہے نا میں کو اصغر یاد آ مرحبا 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 بلاؤ حق بھی میں بندا ہے او مٹی دے بہ کراون والے سیدا امتیو سادات غیر سادات انج میدان اچ آکھڑے نا انج چاہی کھڑے فرمائے نا اس واسطے لیو اے بچ کو ہک بغیرت اگا ودے لے کیا دے پیندا خوتے ہیں نا بچے دا کر دے ہنجو ڈھائے پین اللہ راس کی دیا فرمائے نا تینو گل کریں دے ہاں یار شرم نہیں آنگا اکبر تو بات میں پی کے کے کر دے میں پی کے کے کر دے بات اکبر تو بات میں کو تو اتنا چاہیدہ ہے جو میرا معصوم بچ کو کہ ظالم لے کیا دے جو اس واسطے پانی چاہیدہ ہے نا بات اے خود منگی بات اے خود منگی جھک جلے حسین اے پاسو چمس بچ لیتا بات اے پاسو چمس پہشانی تے وہ سرے کے فرمین پیو دی گواہی دین نہیں تسے لب ہلن تے ہولے ہولے آواز آئی بابا اگر تواڈا امر ہے تو میں اکبر دے قاتل کو پاڑی ماں تواڈے دل ہونن شیشے دے اے حقیقت نازک ہونن نا اس واسطے ہک روایت اسا کتاب وچ پڑھ کے کو ہزار دفعہ ذہن وچ دوڑینے ہیں بھی کو کس طریقے نال پڑھا ونجے جو آزادار برداشت کر ونجے اج دی رات اے جی میں کتاباں چھے میں ایک روایت پڑھا تو جی دے نہ اٹھی میں ذہین بندے واسطے اتنا اشارہ کافی ہے علم تے ہتھ رکھ کے پیادہ میدان کربلا وچ اصغر واحد شہید ہے جو منہ کھلیندا ہا تے بند نس تھیندا جو منہ بند کریندا تے کھلدا نا تر تر پیو دے دا حسین فرمائیں دن منگ پانی اکبر دے قاتل کو منگ پا پر بابا ایک مطالبہ ہے حکم تھوڑے تنا میں نو اچھا چاہو انچائی کھڑوتے ہو نا تھوڑے تنا اے انچو تاکہ زمانہ دیکھے اللہ راسی دے پتر پانی کی میں منگے ان زینب دے بھرا اچھا کی تے ہوت نل ہوت اوکھا جدا کی تس خوشک ہوتھاں تے خوشک زبان پھیری سکینہ دے بھرا ترے دفعہ موج نکلے انا ات شان ایت بل ما میرا پیو سچ ہے ایک گھوٹ پانی دا دیو چھو ابن سعد نے کیا دے ارملا اے بچہ دوجی دفعہ پانی نہ منگے اس بغیر تیر چھے تیر نو بلکہ سرا لے کمانے کو آتا زمین تے گوڑی لا کے اشارہ سمجھے اس کمینے نے کمان دے دوائیں سرے بھائی جا ملے این اصغر دی گردن دا نشان کی تے زین کربلا لے ویسو تو عبادت دی اضافہ ہو سی ارادہ کی تصدیر چلانا اے ہاتھ کھمبے تیر حیاتی ہوئی زمین تے ڈٹھے وقت بھی آتی ہے وقت زمین تے ترائے تیر جڑے متواتر ڈٹھے نا ابن سعد نے کیا دے حرملا حیاء نہیں بھی آندا ترائے ہزار تیر انداز دا تو استادیں چھے ماہ دے بچے کو تیر نہیں مار سکتے انج تیر کمان چاہ کے نہیں دے پیرنٹس ہٹ کے آدھے بالا نال جو لڑائی آئی
جتھے میں بیٹھا میرے نال آ کھڑو اے کنات علی بھاری جا ڈٹھی آدے ہاں آدے یقین کر یا ماں اس یا پھوپھی یا بھیڑ میں ارادہ کرے نا تیر چلاواں اندر ہولے ہولے آواز آدی ہے اپنا تیر ہی دیکھ سڈا صغیر ہی دیکھ مرحبا مرحبا ظالمہ کوئی ہم وزن شہت مارے ہاں اے آدے ہون تیر چلا جنہوں اللہ زبان دیتی ہے وہ شیعہ سنی بول کے میری گل دی تائید کرو در خیمہ تے پردہ ہٹا کے کون کھڑی دے دی ہے تو ادھے تے کوئی پابندی تو کوئی نہیں میں جو گل کی تھی تے جواب چاہتا کون کھڑی دے دی ہے بھائی ماں میں تے ایویں زندگی ہوئی پڑھدا رہنا ماں تیر ڈٹھا ہے وہ صغیر ڈٹھس وہ شبیر ڈٹھس وت ڈٹھس چائی کیویں کھڑے مر ونجا جملہ نہ صرف نہ پڑھیا بس تیر کمانے چ نکلے بتول دی نو ڈوئے ہاتھ کمبدے ہوئے سر بی بی حکل ماری اصغار میں پہلی ماہ جیندے ڈاج چپی ہو تیر کمان رکھا میرا سونا بچڑا جڑے انداز نال تیر پیا دیتے کنا لگسی میرے سردار شبیر لگسی بی بی دی آواز پیان دیے جے تیرا تیر حسین کو لگا میں ماں نہ بن سا میرا سونا بچڑا گل اچارا اپنے سے دا تیر آپ جھل مر ونجا بلا لیا جولا نوت کی نہ پڑیا تیری جوانی دی قسم ماں دی گل مان کے سکینہ دے بھرا میرو ریکھو گل اچا گیتا پر سمجھ نہیں پیان دی ایڈا وزنی تے تکھا تیرا صغیر دے گلے چلگا نہ ذاکر دی گلے نہ مولوی دی آج بھی بھائی جان امام زمانہ پردہ غیبت اچ رات رو گیا رو رو کے بارواں پیا فرمائے دے سلام ہوئے میں حجت خدا دا کربلا لے اس بچے تے زوبہا منالو اوزنے الالو اوزنا اس بچے تے سلام جڑا ہی کان تو دوسرے کان تک دباؤ گیا اللہ گواہ سیلا دا اصغر دا گلا دباؤ اے رباب خیمے دوڑیے پیکا صدو کھولس ماتمی آو جو تیر کمان چایا رباب دی آواز پیا دی اصغر تیر نو کمان پاتے کمان دے سرے ملائن خیمے ہلن لگائن کناتا ہلین چوبا ہلین او تیری جوانی دی قسم فضا دی جڑے زمین کو زلزلہ آیا ہے تے میں پچھا ڈٹھائے او بھج دیا دی آئی جنو ٹران دا نہ یادا رو رو کے ودیا دی میں زینبا او میں دا بھرا منظور ہوئی اصغر دی ماں دا صدقہ بسم اللہ جنو اجے بھی شرم آدھے دہ دی رات کو سر جھکا کر باوے گناہاں دی معافی منگے او ماتمی آو بی بی زینب رباب دے موڑے تے ہاتھ رکھے بی بی دی آواز پیا دیے بے شک تیر چلا پہلے دسا تیرے پیو دا نام کیا ہے ہائے تے گھر چھوڑو بی بی دی آواز پیا دی مراول کہے زینب دیے تے میرے پیو دا نام ہے تارے قرار سیدہ دا ترائے دفع زینب جھڑیے تے بات اٹھیے آلیہ دی آواز پیا دیے تو امراؤل قیز دی دھیے میں ہے تارے قرار دی دھیا اور تانتے جنگ واجب ہوئے میں رغا دی میں لاوے وہ میں دے دی رامہ وہ میں دی نسالہ پابندی کوئی نہیں آخری مکانے ماتم کر کے رونے کرو پتہ نہیں کہندے پاس نال سجاد رات میں ٹھہروں دو اتھا تے حالت تیر کمان تروڑا سو ماں مر ونجی لڑن جو نہیں دے دے اشارہ کرے سا آئی دی رات دی قسم بھائی جان اے علامتے ہاتھ رکھ کے پیادا جی میں کتاب ہی چے
اگر میں اونج پڑھا اینا بچہ برداشت نہیں کرنی ماتمیاں برداشت نہیں کرنا فقط اشارہ کرے سا زہرا دنائی وے آپ سمجھائے ان کٹھایا پوتر چائی کھڑے نقشہ تا بڑھو توانے نالا ان بھائی جان کٹھایا پوتر چائی کھڑے اللہ متے ہاتھ رکھ کے پیادا اے بچے دی گردن لٹکی ہوئے کٹھایا جو ہاک ویلے منہ کھلے دے تے بند کرے دے تائی تا میں پیادا ہوں دی اوکھی ماں تنا دانا دی وجر بول نہ جا رن بولی او تر تر دہ دینا مرحبا مرحبا وین کر کے رونا ذریعہ نجات ہے پانچ منٹ دے بعد پانچ منٹ دے بعد پیو دے ہتھاں تے نہیں سمجھ آئی تو پیو دے ہتھاں تے چھ ماہ دا بچڑا مر گئی پتھر دا جیندہ دل ہوئے نا ہونا رو سکسی جیندہ گوش دا دل لے وہ اصغر دی شہادت تے کیویں برداشت کرے سی پانچ منٹ دے بعد پیو دے ہتھاں تے حیاتی ہوئی پتر مر گئی انج زینب دے بھرا اصغر دی لاش بلند کی تھی نقشہ تا بڑا ہونا حالت کے کہویلے اکبر دو دے دے کہویلے غازی دو دے دے